جس طرح میرے لیڈر خان دی مقبولیت نوں ویہدے ہویاں اور اس دی آواز نوں دبا دتا۔ کافی دیر ہو گئی، اجے تک کھچ نیوز دا نمائندہ پہنچیا کوئی نہیں۔ مینوں شک کہ آ گئے نیں۔ ناظرین، ماکھے the interview جو کہ تسی سنیا ہے، ماکھے دا کہنا ہے کہ میرے تے قاتلانہ حملہ خان دے ٹائیگر کروایا ہے۔ خان دے ٹائیگر دا اس بارے چ کی کہنا ہے؟ ساڈے دوجے نمائندے انہاں کول پہنچ گئے نیں، آؤ براہ راست انہاں کول لے ویندے ہاں۔ ناظرین، جیسا کہ تہانوں پتہ ہے کہ ماکھے تے جیہڑا قاتلانہ حملہ ہویا ہے، او سارا الزام خان دے ٹائیگر تے لا چھڑیا ہے۔ اس بارے وچ خان دے ٹائیگر دا کی کہنا ہے، ایہہ ہن اسی پچھدے ہاں انہاں کولوں۔ ماکھے تے جیہڑا قاتلانہ حملہ ہویا ہے، او سارا الزام تہاڈے تے لا چھڑیا ہے۔ اس بارے وچ تہاڈا کی کہنا ہے؟ سب توں پہلے جیہڑا ماکھے تے قاتلانہ حملہ ہویا، میں اس دی پرزور الفاظ وچ مذمت کردا ہاں۔ ماکھا میرے تے الزام لا رہیا ہے کہ ایہہ حملہ میں کیتا ہے، لیکن ایہہ میرے خلاف اک سوچی سمجھی سازش ہو رہی ہے۔ سازش کیویں ہو رہی؟ گل تھوڑی واضح کرو نا۔ جس طرح میرے لیڈر خان دی مقبولیت نوں ویہدے ہویاں اور اس دی آواز نوں دبا دتا گیا، سیم اسی طرح میری طاقت نوں ویہدے ہویاں مینوں دیوار نال لاؤنے دی کوشش کیتی جا رہی ہے۔ میں اپنے مخالفاں نوں ایہہ پیغام دینا چاہندا، مینوں دیوار نال لاؤنا مشکل نہیں، بلکہ ناممکن ہے۔ ماکھے بنا ثبوت میرے تے الزام لایا، 24 گھنٹیاں دے اندر اندر اس کوئی ثبوت پیش نہ کیتا، میں ہن 50 لکھ ہرجانے دا نوٹس بھیج دینا۔ پوری دنیا نوں اس ٹائم پتہ ہے کہ تہاڈا اور ماکھے دا کبڈی دا مقابلہ چل رہیا ہے، اور اس ٹائم ماکھے دے سب توں وڈے مخالف وی تسی ہو۔ اگر ایہہ ماکھے تے حملہ تسی نہیں کروایا تے فیر ایہہ کیں کروایا؟ ماکھے تے حملہ میں نہیں کروایا، بلکہ مینوں بدنام کرنے واسطے سہیل انور گوندل انہاں کروایا۔ سہیل انور گوندل تے تساں رل کے کئی مقابلے کھیڈن، اور او نہ صرف تہاڈے مخالف ہن بلکہ تہاڈے بہت قریبی دوست وی ہن۔ وت انہاں تہانوں بدنام کرنے واسطے تہاڈے تے حملہ کیوں کروایا؟ اس گل دی کوئی خاص سمجھ نہیں آ رہی۔ سہیل انور گوندل ایہہ چاہندا ماکھے دا تے میرا جیہڑا مقابلہ ایہہ گوندل سٹیڈیم ہووے۔ ایہہ مقابلہ اس اپنے گراؤنڈ اچ کرنے دی مینوں آفر دتی، جیہڑی میں ٹھکرا دتی۔ میتھوں انتقام لینے واسطے اس ماکھے تے حملہ کرا کے میرے خلاف اک سازش کیتی، اور مینوں پورا پورا یقین ہے اس سازش وچ ماکھا وی شامل ہے۔ اس ٹائم ماکھا تہاڈے تے الزام لا رہیا اور تسی ماکھے اور سہیل انور گوندل تے لا رہے ہو۔ اگر ایہہ مقابلہ نہیں ہوندا، فیر تہاڈے بقول جو سہیل انور گوندل ایہہ مقابلہ نہیں کروانا چاہندا، فیر او تے اپنے مقصد وچ کامیاب ہو گیا۔ اس بارے وچ تسی ہن کی آکھنا چاہسو؟ کوئی وی مائی دا لال اس مقابلے نوں روک نہیں سکدا۔ ماکھے اور میرے درمیان جو وی غلط فہمیاں پیدا ہو رہیاں نیں، انہاں نوں دور کرنے واسطے میں اک ٹیم بنا کے بھیج دتی۔ اور انشاءاللہ بہت جلد کبڈی دے شوقین حضرات نوں اک بہت اچھی خبر ملسی۔ باقی میرا میڈیا تے ایہہ گلہ ہے کہ ماکھے نوں پوری پوری کوریج مل رہی ہے اور مینوں اس طرح کوریج نہیں مل رہی۔ لیکن میں کھچ نیوز دا شکریہ ادا کردا ہاں جنہاں تے اتنی پابندی ہونے دے باوجود میری آواز بنے۔ اچھا، مینوں ہن اجازت دیو، میری ٹریننگ the time ہو گیا۔ جی ناظرین، تسی ہن خان دے ٹائیگر دا پورا انٹرویو سنیا ہے۔ ماکھے انہاں تے جیہڑے بے بنیاد الزام لائن، انہاں او بالکل مسترد کر دتے نیں۔ اور ایہہ پر امید ہن کہ انشاءاللہ ایہہ مقابلہ ہو کے رہسی۔ باقی جتھے کوئی نہ پہنچ سکیا، اتھے پہنچ جاسی کھچ نیوز اور بنسی ہر مظلوم دی آواز۔ اگر تسی وی عام عوام دی آواز بننا چاہندے ہو تے ساڈے اس چینل نوں سبسکرائب ضرور کر لویا ہے۔ بہت شکریہ۔ دھپ چاڑھ چھڈی اے، اتنی لیٹ کیوں کیتی اے؟ میں تے ایہہ سنیا ماکھے تے حملہ ہو گیا تے ایہہ مقابلہ ہونا ہی کوئی نہیں۔ ایہہ مخالفاں پراپوگنڈا کیتا، توں اگاں جھگا لاہ، ٹریننگ شروع کریے۔ مقابلہ کیوں نہیں ہونا؟